والصلاة والسلام على أشرف الأنبياء وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد: لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود پاک پڑھ لو کہ صلاۃ و سلام علیہ. پڑھ لو صلاۃ. منگو دعا و شالا اجدا نصیب ہوئے. سبحان اللہ. جدو آوے موت سانو، جدو آوے موت سانو، سونا قریب ہوئے. منگو دعا و شالا اجدا نصیب ہوئے. کی پوچھ دے ہو میرے تو سونے دیاتا. کی پوچھ دے ہو میرے تو سونے دیاتا. جنوں خیر پاوے سونا، جنوں خیر پاوے سونا، نہ کدی غریب ہوئے. منگو دعا و شالا اجدا نصیب ہوئے. کملی والے آقا دا ظہور ہو گیا، کملی والے آقا دا ظہور. ویکھ لو زمانہ نور و نور ہو گیا، کملی والے آقا دا ظہور ہو گیا. ویکھ لو زمانہ نور و نور ہو گیا. عرش والے فرش اتے آون لگ پے، جھولا او دے یار دا جھولاون لگ پے. عرش والے فرش اتے آون لگ پے، جھولاؤ دے یار دا، جی جھولاؤ دے یار دا جھولاون لگ پے. نوریاں دا ٹولا منظور ہو گیا، نوریاں دا ٹولا منظور ہو گیا. دیکھ لو زمانہ نورو. جناب حلیمہ فرما دیا نے میں اپنے والوں ڈاچی ہولے چلا دیا. زمین لگ دائے ہوں دے پیرہ تھلے کٹھی ہوں دی جا رہی ہو، تیز لگ دیئے. میں نہیں بھجائی ہو، آپ ہی دوڑ دی محسوس ہو دیئے. بی بی فرمائے دھیرے دھیرے ڈاچی نو چلائی میں دیا. میں ترب دے حبیب نو چڑھائی میں دیا. دھیرے دھیرے ڈاچی نو چلائی ودیا، میں طرف دے حبیب نو چڑھائی ودیا، جھونک
جھونپڑی دا اچا مقدور ہو گیا ویکھ لو زمانہ نور ہو گیا کملی والے آقا دا ظہور ہو گیا ویکھ لو زمانہ نور اللہ تبارک و تعالی دی حمد و ثنا تو بعد آقا نامدار شفیع روز شمار حضور احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم علی ذات طیبات کروڑا مرتبہ درود و سلام دے نظرانے پیش کرن تو بعد چشتی آباد شریف چھجو کی دی سرزمین دے او تمام غیور سنی مسلمان بھائی بزم آمد مصطفیٰ مرحبا مرحبا دے تمام کارکنان نوجوان بزرگ بچے او تمام احباب جو مختلف علاقیاں تو پنڈاں تو اپنی نیند بستر اپنے کام کاج چھوڑ کے ذکر سرکار چاہے اللہ حضور دا صدقہ سب دا آنا قبول فرمائے اللہ حضور دے توفیل سب دے دلان دے نیک مقاصد اور نیک ارادے پورے فرمائے آن اللہ سال جڑا کہ ذکر رسول سن دیاں تو آڑے دے اتے سایہ فگر ہویا ہے اللہ اینو تو آڑے واسطے ساڑے ملک و ملت اور دین اور عالم اسلام واسطے خیر و برکت دا سال بنائے آباب زی وقار اس دھرتی تے آج دی رات کئی رنڈیاں دے جھرمٹے شراباں تے شباباں وچ مست ہو کے اپنی آخرت کالی کردہ پہ آئے کتنے مقدرہ والے لوگ نے جو نواں سال مصطفیٰ دے ذکر نال منا دے پہ کیسے عظمتاں والے وہ لوگ نے جڑے آج اے رات جاگ کے ذکر رسول واسطے گزار دے پہ نے احباب کوئی لمبا چوڑا کتاب نہیں ایک گھنٹہ میں توڑے سر تے مسلط ہاں تو ساں ہاں کرو تاوی تے جنا کرو تاوی تے ایک گھنٹے دے اندر گلنا ہے ڈھیر ساریاں تے گھنٹہ ایک ٹائم محدود ہے جی دے اندر میں توحید حضور دی ختم اللہ دی توحید حضور دی ختم نبوت فکر آخرت ملاد اور مقصد ملاد اور ملاد شریف سے ہونے والے اعتراضات دے جوابات اور کچھ بس میں آمد مصطفیٰ مرحبا مرحبا دے تمام کارکنان تو اور جتنے ملاد منان والے لوگ نے کچھ انہاں تو بھی گلہ کرنیاں نے انہاں تو کچھ سوالوں دے جواب لینے نے تے میں کوشش کراں گا کہ اپنے وقت دے اندر رہنے ہویا میں اپنی گفتگو مکمل کراں رب دا قرآن پڑھیے اچھا بولو رب کائنات نے فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا البتہ تحقیق اللہ نے احسان کیتا ایمان والے آتے انہیں شانہ والا استہ والا رسول بھیجے آئے میں کہہ ربا تیرے اتنے احسان نے چھجو کی شریف والے رل کے کوشش کرن تیرے احسان نہیں دے سکتے اے زمین والے آسمان والے رل کے تیرے احسانہ دا مل نہیں چکا سکتے اساں اس پنڈالچ بیٹھے ہوئے کی دھرتی تے رہن والے کلمہ پڑھن والے کلے انسانوں وردہ مل دینا چاہیے تے نہیں دے سکتے ذرا غور تے کر دے جاؤ میرے پیارے او انسانوں وردہ مل کر دینا چاہیے تے اے بھی نہیں دے سکتے کس طرح جدو دیکھنے آکے سپ زمین تے چلن ویلے اپنا سر سینہ تے پیٹ رگڑ رگڑ کے چلدا پہ آئے اساں جس ویلے زمین تے چلنے آتے رب دے لکھ شکر ادا کر دے ربات تو سانو سپ دی طرح سینہ تے پیٹ زمین تے رگڑن دا محتاج نہیں بڑھایا تو سانو عزت رل چلن واسطے قدم عطا فرمائے جس ویلے دیکھنے چوپایانو جانورانو مجھانو گاوانو بکریانو زمین تو چارہ لین واسطے منہ مار کے اللہ دا رزق لبدیاں نے کدی کڈے منہ تے لگ دے کدی سپ لڑ جائے کدی بچھو منہ تے لڑ جائے اسا کھانا کھاون ویلے رب دے لکھ شکر ادا کرنے جنہیں سانو زمین تو روٹی کھاون واسطے منہ مارن دا محتاج نہیں کیتا جنہیں عزت رل روٹی زمین تو منہ تک پہنچاون واسطے سانو ہاتھ عطا فرمائے
جس ویلے دیکھنے آ جانوراں جناب آلہ گرمیاں سردیاں وچ اکو انداز وچ رہن والے اساں گرمیاں تے سردیاں دے الگ الگ لباس پا کے مولا دا لکھ شکر ادا کرنے جس رب نے سانو اس دھرتی دے ہوتے گرمیاں تے سردیاں دا الگ الگ لباس عطا فرمایا اپنے بدن نو لکاون واسطے کپڑا عطا فرمایا اے تے نعمتاں نکیاں نے اتنی بڑی زمین بڑھ گئی آسمان بڑھ گیا تارے سورج چاند سب کچھ بڑے آئے لیکن اتنی شدت رل رب نے احسان نہیں جتلایا کہ بڑا وڈا احسان کیتا میں تاڑے تے فلاں چیز بھیجی ہے لیکن جدوں او دے یار دیواری آئی لیکن جدو رب نے حبیب دیواری آئی میرے رب نے فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعْثَ فِيهِمْ رَسُولًا آیا کیا میرے مالک مولا اگر کائنات رل جاوے اگر کائنات ساری ملا لئیے اگر دنیا ساری دے کیلکولیٹر جوڑ لئیے کیلکولیشن ماسٹر کٹھے کر لئیے بل گیٹس دی انتظامیہ ساری رل جائے ضرب تقسیمہ کرن والے تھک جاول تیری نعمتاں دی گنتی نہیں ہو سکتی کیونکہ وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا ربا تو فرمایا اے میری نعمتاں دی گنتی کرنا چاہو تے گر نہیں سکتے اے میرے رب تو جو فرما دیتا تیرا فرمان کدی جھوٹا نہیں ہو سکتا تیرے ربا اتنی نعمتاں جنہ دی گنتی ممکن نہیں وہ نعمتاں دیتیاں نہیں تے اتنا بڑا احسان نہیں جتلایا پر جدو یار دیواری آئی احسان کیوں جتلایا جواب ملیا وہ سارے کلے نعمتاں بڑھ کے آون والی وہ ساری چیزاں نعمتاں بڑھ کے آون والی لیکن میرا یار نعمتاں دی وجہ بڑھ کے آون والا اے نہ ہوتا تے رب بھی خزانہ چھپیا ہویا رہنا ظاہر کدی نہ ہوتا اسے واسطے کسے آکے سرکار کے آنے سے پہلے ویرانہ ہی ویرانہ تھا سرکار کے آنے سے پہلے ویرانہ مل کے پڑھیے جناب اعلیٰ تو آڈی بھی حاضری ہو جائے سرکار کے آنے سے پہلے ویرانہ ہی ویرانہ تھا کہتے ہیں جسے سب ایک خدا وہ پوشیدہ خزانہ تھا اور رب بھی ظاہر ہویا ہے تے جس حبیب دی وجہ تو ظاہر ہویا ہے اج ہوندا میلاد دسا منانے پیا نبی سارے برکتاں والے نبی سارے عظمتاں والے لیکن اساں ہوندا جشن منانے پیا جڑا سارے دا امام بن کے آیا تے یاد رکھو رتبہ امام دا اونچا ہوندا کہ مقتدی ہولے بولے ہو تو تسی امام تو ملازم سمجھ دے ہو اونچا تو بولو امام دا رتبہ اچھا ویسے ہن پاکستان دے مزاج بدل گئے نے کوئی دور سی کہ امام دا فیصلہ چودھری دے فیصلے تو زیادہ عزت والا ہن ذرا فرق بدل گیا کیونکہ ہن امام بھی ہوویں دے تے قوم بھی ہوویں دی ہن مستری ستھرا مکان بناون لئی درزی کپڑے والا ستھرا ماسٹر ستھرا لیکن جدوں امام خطیب رکھن دی واری آ او کوئی نہیں جی جنوں دو چار صورتاں رکھ لو پڑھنی تے نماز تے جدوں ایویں دے امام رکھو گے پھر اون دے تو کی توقع رکھو گے او تانوں دین پہنچان گے نبی دا اون دی تے ہر ویلے دعا رہنی ہے یا اللہ کوئی چودھری ڈگیا رہے تے ختم آندا رہے تیرے دین دی فکر اونوں ہوے گی جنوں نبی دا دین آندا ہوے گا جنوں آپ نوں نہیں پتہ اونے تینوں کی سکھانا تے پھر جیڑا مالی لحاظ نال بھی مستحکم ہوے تیریاں جیباں تے نظر رکھ کے نہ بیٹھے جنہوں ایک ٹینشن نہ ہوئے کہ چودھری صاحب نو برائی تو روکاں گا تے پیسے بند کر دے گا جنہوں مولا تے یقین ہوئے کہ رزق چودھری دے ہاتھ وچ نہیں رزق میرے اللہ دے ہاتھ وچ سارے نبی مقتدی تے ساڈا نبی امام سارے مقتدی نے جناب اعلیٰ تے مقتدیاں تے نظر پاؤ تو انہوں پتہ لگ جائے
جدے مقتدی دے اچے انہاں دا امام کتنا اچا ہوئے گا اسا مقتدیاں تے نظر پائیے تے پہلی صفحے چو بابا نظر آیا ہے جنہوں جبریل تو لے کے جناب اعلیٰ ایک گمنام فرشتے تک سارے سجدہ کیتا ہے وہ آدم علیہ السلام ساڑھے نبی دے پیچھے کھڑا ہے جنہی کشتی ہوئے سارے بندے تے جانور زندہ رہ گئے امن نل رہ گئے سکون نل رہ گئے نوح علیہ السلام پیچھے کھڑا ہے جڑا ابراہیم اگ دے اندر 40 دہاڑے سلامت رہے آئے وہ پیارا پیچھے کھڑا ہے بنا دی دھرتی تے جنہی گردن تے چھری چل دی رہی ہے لیکن گردن تے خراش بھی نہیں آئی ہو اسماعیل علیہ السلام پیچھے کھڑا ہے جیدی دعا نال پتھر بھی چوٹھنی جم پئیے جناب اعلیٰ صالح علیہ السلام پیچھے کھڑا ہے جیدی سوٹی پتھر تے وجی تے 12 چشمے نکل آئے ہو موسیٰ پیچھے کھڑا ہے جیدی سوٹی پانی تے وجی تے پانی وچ خشک رستے نکل آئے ہو موسیٰ پیچھے کھڑا ہے جیدی تخت فضاواں میں چڑ جائے تے کیڑیاں دیاں گلاں بھی سندا ہے نالے سمجھدا ہے او سلیمان علیہ السلام پیچھے کھڑا ہے جڑا لوہے نو پکڑ کے بوم کر کے گھماندا جائے جویں دا پھیر دے ویویں دا لوہا بن جائے او جناب داؤد پیچھے کھڑا ہے جڑا جناب اعلیٰ رب نال گلاں کردا ہوئے او کلیم پیچھے کھڑا ہے جڑے چہرے نو ایک کے 3 مہینے بھوک لے جائے او یوسف پیچھے کھڑا ہے جدی اتری قمیض یعقوب دے چہرے تے آوے تے اللہ گئیاں اکھاں واپس موڑ دے او مصر دا تاجدار پیچھے کھڑا ہے جڑا مردے نو جناب اعلیٰ ٹھوکر مارے تے رب زندہ کر دے او عیسیٰ پیچھے کھڑا ہے جدا دم جناب اعلیٰ آوے کوڑا لا چنگا ہو جائے ہاتھ لگے انے نو اکھ مل جائے جدا دم مٹی دے پرندے نو لگے تے او زندہ ہو جائے او سارے شانہ والے پیچھے کھڑے ہون تے ساڈا نبی اگے کیونکہ جناب کوئی آیا ہے تے خلیفۃ اللہ دا تاج پا کے کوئی جناب اعلیٰ خلیفۃ اللہ دا موجزہ لے کے کوئی کشتی دا کوئی اٹھڑی دا کوئی سوٹی دا موجزہ لے کے کوئی موجزے کوئی 10-20 موجزے لے کے آون والا پر سارے موجزے لے کے آون والے ساڈا آقا موجزہ بڑھ کے آون والا کیونکہ دیے موجزے انبیاء کو خدا نے دیے انبیاء کو خدا نے ہمارا نبی معجزہ بن کے آیا ہمارا نبی معجزہ بن کے آیا نبی دی اماں فرماندی او معجزہ بن کے آون والا جدوں میرے ویڑے وچ آیا مینوں انج لگیا جویں جگ روشن ہو گیا صاحب مواہب الدنیا فرماندہ ہے جدو سونے دی ولادت ہوئی ہے رب کائنات نے مشرق و مغرب جھنڈے لا دیتے نے ایک جھنڈا کعبے تے لایا ہے میں پوچھنا چاہنا ہوں کدی سوچیا جے جھنڈے کیوں لگے نا تاکہ زمانے نو پتہ لگ جائے لوگوں پاکستان دی سرحد دی آخری کونے تو لائے کہ دوجے کونے تک پاکستان دا جھنڈا لگے گا ہندوستان دی سرحد تو دوجی سرحد تک ہوندہ جھنڈا لگے گا ہر ملک دے بادشاہ دا ملک دی آخری سرحد تو شروع تو آخر تک ہوندہ جھنڈا لگے گا میں یار دا جھنڈا مشرق تو مغرب تک لا کے دسے آئے جتھے تک کائنات وسطی پئیے ساری میرے محمد دی بادشاہی نظر آنے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سیدی مرشدی نبی دی اماں فرمائے میں ویکھے جھنڈے اللہ نے جھنڈے اتارے تے مولوی رو جھنڈیاں تے رولا اچھا تا بولو اچھا بھئی حیرت علی بات ہے چھجو کی شریف آلے ہو کہ جیڑا مولوی ہون پہ بول دا ہے وہ 5 مہینے پہلے کتے سی جدو شیر آلے جھنڈے چھپتے پیسے تیر آلے بلے آلے بالٹی آلے حکے آلے ککر آلے مولوی نے آکھیا کہ جناب اے جھنڈا شیر اللہ حرام ہے اے جاندار دی تصویر ہے جی حضور نے منع کیتا ہے تے فلان نے تے اے فتوے لگ سکتے سن پر کسے لائے تو سب پچھلے نہیں بول دے پہ اچھا تھا بول نہیں نہ بولے کیوں کہ اگر آکھے کہ شیر دا جھنڈا حرام
ਭਾਜੀ ਜਿਹੜਾ ਸਾਰੇ ਮੁਲਕ ਨੂੰ ਖਾ ਗਿਆ ਮੌਲਵੀ ਨੂੰ ਛੱਡ ਦੇ ਉਹਨੇ کہ بھائی یہ تو مرن دی بجائے بہتر ہے نال ہی رلو انہیں کہ جناب ہم شیر کے ساتھ بلے والے نوج کوئی نہیں گل کردا کیونکہ ماشاءاللہ کوئی روک ٹوک تے ہوئی نہ تے تیر والے انہاں دے نال بھی کسے گل نہیں کرن ہر بندے دے اگے سر نیواں ہے مولوی دا کسے دے اگے دی جرت نہیں گل کرے چیئرمین تے کونسلر دے جھنڈے دے اگے دی اوقات نہیں کہ سر چکے بندہ پوچھے ظالم تینوں سارے جھنڈے سائیاں والے نظر آئے نے تینوں لاوارث جھنڈا بھی آمنہ دے لال دا نظر آیا قیامت دے دن سارے نبیاں تے ان دی امت جیسے سونے دے حمد دے جھنڈے تھلے کٹھے ہونا او جھنڈا ساڑھے نبی تے جھنڈا اس وقت اس جھنڈے دے سائے تھلے آن دا حقدار ہے کوئی جڑا اتھے بھی ان دے جھنڈے دی عزت کرن والا اچھا بہول تا صحیح سونے حیرت دی بات ہے جڑا جناب نبی دے میلاد رو شرک آکھے اس ظالم نو پتہ ہی کوئی نہیں کہ شرک دا معنی کی ہے وہ جڑا پیدا ہوئے خدا نہیں ہوندا جڑا پیدا ہوئے وہ خدا نہیں ہوندا تے او خدا دا جڑا میلاد مننے او کدی مسلمان نہیں ہوندا کیونکہ اللہ لم یلد ولم یولد انہیں نہ کسے نو جڑے آئے نہ او کسے چو پیدا ہویا ہے یاد رکھ لو اصل وچ میلاد منا کے دنیا نو سبق دے دے پے اسا مشرک نہیں اسا ایمان والے اے جناب کوئی اور سن جنہاں نے حضرت عیسیٰ علیہ السلام دی بوجھ دے چند دیکھے مردے نو زندہ کرنا تے جناب اعلی کوڑ والے نو چنگا کرنا تے جناب ایک دم دے نال پرندے دا زندہ ہو جانا تے خدا دا پتر سمجھ لیا انہاں نے تے جے او ساڈے نبی دے کمال کوئی دیکھدا جنہیں انگلی دے اشارے نال ڈوبیا سورج موڑ چھڈیا جنہیں انگلی دے اشارے نال چند توڑ چھڈیا جنہیں ایک اشارے نال درختاں نو زمین تے چلا چھڈیا پتھراں نو پانی تے ترا چھڈیا جس ویلے اے ویکھدا تے خدا بن لیندا اس واسطے مسلمانوں سنیاں نے میلاد بنا کے دسیا اسا میلاد بنا کے دستے پے لوگوں جڑا پیدا نہ ہوئے سارے جگ نو کڈ کہہ کے بنا دے او خدا ہوندا ہے جڑا آمنہ دے ویڑے پیدا ہوئے او حبیب خدا ہوندا تے پھر بھی کوئی ضد کردا رہے ایسا جھگڑا گے نہیں اساں اودے تو کنارہ کش ہو جاواں گے کیونکہ ساڈا بابا بریلی دا سلطان فرما گیا ہے جڑا آقا دی عزت تے تکریم دے اوتے شرک دے فتوی لاوے اودے نال بحث دی ضرورت نہیں کیونکہ شرک ٹھہرے جس میں تعظیم حبیب ارے شرک ٹھہرے جسم تعظیم حبیب شرک ٹھہرے جسم تعظیم حبیب اس برے مذہب پہ لعنت کیجئے اس برے مذہب پہ لعنت کیجئے اور مثل فارس زلزلے ہوں نجد میں مثل فارس زلزلے ہوں نجد میں ذکر آیات ولادت کیجئے ذکر آیات ولادت کیجئے نبی دی اماں فرمائے میں مکے دے اندر ستی مشرق و مغرب ویکھے جیدے نور وچ مشرق و مغرب نظر آوے او مدینے وچ غلاماں دی محفل ویکھ سکدا ہے کہ نہیں ہاتھ چوک کے بولو جڑا جڑا ویکھ سکدا جیدہ جیدہ ایمان ہے کہ نبی ویکھ سکدا ہے ہاتھ چوک کے بول سجے کھبے ویکھ ویچ کوئی ایسا تے نہیں بیٹھا جڑا کہنا ہے کہ نہیں ویکھ سکدے الحمدللہ سارے منن والے بیٹھے پر میں نو ایک اعتراض جنی شدت نال تساں ہاتھ چکے فقیر نو لگدا نہیں کہ اس گل وچ کوئی صداقت ہے حیرت دی بات اگر تینوں سچا مننا تے اپنی عقل تے اکھ انہاں وچوں کوئی ایک نہ ایک چیز جھوٹی لگدی جناب اعلیٰ اگر توجہ فرماؤ اگر میں جناب نو سچ من لواں
جویں ہاتھ چک کے بیٹھتے پے ہو کہ ساڈا نبی مدینے تو جناب اعلیٰ غلاماں نو ویکھ سکدا ہے اگر میں تیرے ستارے نو ویکھاں تے یا میری آنکھاں دیا ہو گئیاں نے یا میری عقل میرا ساتھ چھوڑ گئی ہے کہ میں اکھاں نال جناب اعلیٰ اس مجمع دا 80% حصہ داڑھی بننا ویکھنا پیا ہوں اس مجمع دے جناب اعلیٰ 97-98% دنیا بے نماز ویکھنا پیا ہوں جیڑا ایتھے چک چک کے آنکھیں مولوی صاحب دے اگے داد خان دے اگے نقیب دے اگے مولانا میرا ایمان میرا نبی مدینے وچوں مینوں ویکھ سکدا ہے اس ناچیز تے گندے گناہگار انسان لا ایک سوال سندا جا تینوں برا نہ لگے تے ایک سوال اس غریب دا بھی سندا جا جے محفل وچ تینوں یقین ہے کہ نبی ویکھ سکدا ہے کدی اس ویلے بھی یقین کیتا ہی جس ویلے ہاتھ دے اندر سیفٹی تے بلیڈ چک کے تو شیشے دے اگے کھڑا ہو کے نبی دی سنت دے اوتے جس ویلے بلیڈ چلایا ہے کیا تینوں اس ویلے بھی محسوس ہویا ہے کہ مدینے وچوں نبی ویکھدا پیا ہے بلکہ گنبد خضرا وچوں آواز دیندا پیا ہے او چھجو کی والے او میرے غلاموں میری سنت دا قتل نہ کرے آجے میری سنت رو نالیا وچ نہ بہایا جے میری سنت رو نائی دے پیرا وچ نہ سٹے آجے روڑیاں دے پت اچھالے آجے میری ایک سنت رو زندہ کرو گے اللہ تعالیٰ 100 شہیدہ دا ثواب عطا فرمائے گا کدی ادھوں بھی خیال آیا ہے کدی اس ویلے بھی خیال آیا ہے جس ویلے ٹی وی تے کیبل دے کے بیٹھ کے ٹی وی دیاں رنڈیاں تے کجریاں نو دیکھن لگا تو کدی ادھوں بھی خیال آیا ہے کہ میلاد والا مدینے وچوں مینوں ویکھدا پیا ہے جس ویلے میں ٹی وی دے کے بیٹھ کے کسے بدکار تے فاحشہ نو ویکھاں گا میرے نبی دا دل مدینے وچوں دکھے گا کہ میرے مصطفیٰ فرماون گے میں تے تینوں کہہ کے گیا سا الحیاء من الایمان حیا ایمان دے وچوں آندا ہے حیا ٹر جائے تے ایمان وی ٹر جاندا ہے او مسلمانو کدی اس ویلے بھی خیال آیا ہے جدوں بیوی پیچھے ابا نو ذلیل کیتا گیا ہے اس ویلے بھی خیال آیا ہے کہ مدینے والا مدینے وچوں مینوں تکدا پیا ہے تے فرماندا پیا ہے میں تینوں کہہ کے گیا سا الجنت تحت اقدام الامہات وہ جنت دے ماما دے قدمہ دے تھلے کدی سونے اس ویلے بھی سوچی آئی مدینے والا ویکھے گا تے کی فرمائے گا کہ غلام تو کی کردہ پہ آئے جیدے نا دیا چھڑیاں لائیو جیدے نا دیا تو بتیاں لائیو جیدے نا دے جناب اعلیٰ ملا دے اتنے سارے لنگر پکائے کدی سوچی آئی اس سونے دی اکھ دی ٹھنڈک نماز تیرے بستر دے وچ لنگ گئی ہے جناب اعلیٰ محفل سنن والا بھی بیٹھا میں جناب رات کو نعرے ماردا رہا فجر دی نماز ویلے بستر دے اندر پہ آ رہا جناب نعت خان بھی پہ آ رہا نقیب تے مولوی بھی پہ آ رہا ایتھے دی عوام لنگر کھاون والی بھی پئی رہی کدی سوچیا ہے اگر اس طریقے کار نال بستر دے وچ فجر گزر گئی تے مدینے وچوں نبی نے ویکھ کے کی فرمایا ہوئے گا میرے نوکر میں تے تینوں کہہ کے گیا سا قرۃ عینی فی الصلاۃ میرے اکھاں دی ٹھنڈک نماز وچ آقا دو عالم تے یار دنیا تے آون تے روندے روندے تیرے میرے لئی دعا کرن جدوں جاون دنیا تو تے دعا کرن حتیٰ کہ او دے پتروں وچوں آخری نشانی ہوندی جدوں جناب ابراہیم رضی اللہ تعالیٰ عنہ دنیا تو پردہ فرماون لگے وصال ہو گیا میرے سرکار دے صحابہ کہندے نے حضور تساں فرمایا ہے کہ ہر نبی دی ایک منگی دعا ہر لازمی قبول ہوے گی او جناب آدم نے منگی تے توبہ قبول ہوئی نوح نے منگی تے قوم تباہ ہو گئی قوم عاد تے سمود اپنے نبی دیا اس سے بد دعاواں دی وجہ تو تباہ ہو گئے حضرت موسیٰ علیہ السلام نے منگ لئی ہر نبی نے منگی تساں بھی منگو اللہ تانوں پتر تواڈے پتر نو زندہ کر دے میرے سرکار نے فرمایا ہر نبی نے دعا جڑی ملی ہے تے منگ لئی ہے کہ میں اپنی امت واسطے رکھی ہوئی
میں انہاں واسطے رکھی ہوئی ہے قیامت نو منگا گا جڑا اپنے پتر دا لاشا چک کے بھی تیرے واسطے دعا بچا کے رکھے کہ میرا امتی جہنم دے اندر نہ جل جائے اساں دی شریعت دا رتی برابر احساس نہ کیتا اساں دی سنت دا رتی برابر قدر نہ کیتا اساں دے اکھاں دی ٹھنڈک ڈرامے تے فلماں پیچھے اجاڑ دیتی پھر بھی اپنے آپ نو عاشق رسول کہندے رہے پھر بھی اپنے آپ نو نبی دا دیوانہ کہندے رہے میرا ایک کو سوال نبی دے نو کرو کیا عاشق انج دے ہوندے نے جڑا ایک تانا سن کے داڑھی ملا دیون جڑا ایک تانا سن کے جناب اعلی پردے والی لڑکی دا رشتہ لینا چھوڑ دے وے اس واسطے کہ لوگ کہندے نے اوتے پینڈو ہے اونوں تے فیشن کرنا نہیں آندا اے پردے والی بیٹی دا رشتہ چھوڑیا جائے صرف نبی دے دین پیچھے کہ دنیا تانے مارے گی نچڑ ٹپڑ والی لڑکی پسند ہوئے تے حیاواں والی نہ پسند ہوئے کیا جناب اعلی اے تیرا عشق تے محبت ہے حالانکہ عشق دا اصول ہے کہ جے کر یار دے نام دا ملے تالا جھولی پالئیے تھل سٹیے نا جے کر یارے تے نام دی ملے سولی جھوٹا لے لئیے پیچھا ہٹیے نا عشق دا تے تقاضا سی جیڑا جناب اعلی سا فراموش کر دیتا جس نبی دے نام دی گلیاں سجیاں جس سونے دے نام دے بازار سجے نہیں سجیا تے اس دے نام تے دل نہیں سجیا نہیں سجیا تے اس دے نام تے چہرہ دی سنت نال نہیں سجیا نہیں سجیا تے سر دی سنت امامے نال نہیں سجیا تو پیراں دی عزت پیچھے 5000 دا جوگر خریدیا 5000 دی جُتی خریدی کیونکہ تو ایک انگریز نو دیکھے تو ایک انگریز دے پٹھو نو دیکھیا مشہوری وچ اونے ایویں دے جناب جوگر پائے تے ٹی وی والیاں نے دکھا دیتے تینوں چنگے لگے کہ اس کنجر نے پائے نے میں بھی ضرور پاواں 5000 پیراں دی عزت پیچھے تو وار دیتا لیکن 500 دی پگڑی تو سر دی عزت تے رکھنا گوارا نہ کیتی کیونکہ تیرے نبی دی سنت دے نال قسمت سی نو جنوں کافر دیاں رسماں اتنیاں پسند ہون کہ میرے ملک دا جوان گوڑیاں تو پھٹیاں پینٹاں پا کے شرم نہ کرے تے آکھے مولانا یہ میں نے نہیں پھاڑی یہ فیشن ہے اس لیے میں نے پہنی ہوئی ہے پھٹیاں پینٹاں پا کے شرم نہ کرے ادیاں پینٹاں جتوں تشریف نظر آندی ہوئے دھیاں بہناں دے اگے جناب بےہودہ لباس پا کے آ کے شرم نہ کرے اماں دے اگے بےہودہ لباس پا کے آ کے شرم نہ کرے اینو شرم آوے تے نبی دی سنت تو آوے اینو حیا آوے تے قرآن پڑھن تو آوے انگریزی فر فر بولے تے شرم نہ آوے ووٹاں پیچھے لوگاں دیاں دھیاں بہناں نو گالیاں دے تے شرم نہ آوے لوگاں تے تہمتاں تے الزام لاوے تے شرم نہ آوے لیکن جدوں نبی دے دین دی واری آوے اس ویلے گل کردیاں بھی شرمندہ ہوئے اس ویلے اذان پڑھدیاں بھی شرمندہ تکبیر پڑھدیاں بھی شرمندہ حتیٰ کہ حیا دی گل کردیاں بھی شرمندہ ہوئے پیسہ حرام تک جوڑ دیاں کوئی تکلیف نہ ہوئے لیکن حلال دی محنت کردیاں شرم محسوس کرے رات نو پستول ہاتھ وچ پکڑ کے مزدوراں نو لٹ دیاں حیا نہ آوے لیکن ریڑی لا کے حلال دی روزی کما دیا شرم محسوس ہوئے کسے دی بہو بیٹی دی عزت لٹ دیا شرم نہ آوے لیکن کسے دی لٹ دی عزت دیکھ کے اندھے جھگڑے وچ شامل ہو کے اندھی عزت بچا دیا انہوں شرم بھی محسوس ہوئے تے اپنی بے عزتی دا خوف بھی محسوس ہوئے جس ویلے ایسی زندگی آ جاوے ایویں دی زندگی تو بہت چنگی ہے ایویں دی زندگی تو ڈنگراں دی زندگی چنگی ہے او مومن بے حس نہیں ہوندا مومن جدوں تک زندہ رہنا ہے غیرت تے حمیت تے ایمان دی پاسداری نال زندہ رہنا جدوں غیرت ہی مک جائے اس قوم نال کادا گلا جس وقت اس قوم دی گھٹی وچ عشق رسول دی رمک سی
یہ پھٹے پرانے کپڑیاں وچ بھی بہادر سی. آج ایسا جبے کبے تے جناب آلہ لباس تے 3 پیس سوٹاں وچ آ گئے, لیکن نہیں بچے آتے او ایمان والا جذبہ نہیں. جناب آلہ نہیں بچے آتے او ایمان دا جذبہ نہیں بچے. انہاں بچیاں دے بارے چ بھی گل کراں جنہاں نو نقیب صاحب, خطیب صاحب, جنہوں پیر صاحب, نعت خان صاحب اس واسطے چھوڑ دے وے بچہ کی کر سکدا ہے؟ اے تے نکا ہے, نہ پیسے دے سکدا ہے, نہ ٹائم تے نعرہ مار سکدا, نہ ٹائم تے سبحان اللہ بول سکدا, لیکن کسے نو پرواہ ہوے نہ ہوے مینوں اے پیارا ہے کیونکہ میرے ملک دا اثاثہ میرے دین دا اثاثہ ہے. جس ویلے میں اس بچے نو دیکھنا وا کھیڈدا ہویا, اس بچے نو میں گیماں تے کارٹوناں تے فلم وچ گم دیکھدا وا, یقین منو دل خون دے آنسو روندا ہے. کدی اس عمر دے بچیاں دے اندر نبی دی عزت دا جذبہ ہوندا سی, کدی انہاں بچیاں دے اندر حضور دے عشق تے ایمان دا نور ہوندا سی. اوے 10-15 سالاں دے بچے ہی سن جنہاں نے آ کے حضرت عبد الرحمن تو بدر دے میدان سوال کیتا سی, چاچا دس ابو جہل کتھے ملے گا؟ اساں ابو جہل نو مارنا ہے. کہندے نے میں عمرہ ویکھاں تے انہاں دیاں گلاں ویکھاں, میری عقل نہ منے. اتنیاں چھوٹیاں عمرہ والے کتنیاں وڈیاں گلاں کردے پئے. میں کہ بچے ہو تساں چھوٹے ہو, او بڑا وڈا جری بہادر ہے تے بہت بڑے سپاہی دی حفاظت کردے پئے. تے بچے کہندے نے چاچا تو دس تے صحیح ایک واری, اساں اماں نال وعدہ کر کے آئے ہیں روزانہ اماں قرآن دیاں لوریاں رو رو کے دے دی, تے بعد وچ پوچھنی تانوں پتہ ہے میں تانوں کیوں پال دی پئی ہاں؟ اساں پوچھنے اماں کیوں پال دی پئی ہے؟ تے کہندی ہے کیونکہ تساں وڈے ہو کے حضور دی عزت دے محافظ بنو گے. ابو جہل نے ساڈے نبی نو گالی دتی ہے, تساں اس گالی دا بدلہ دیو گے, تساں دا بدلہ لو گے, تساں اپنی تلواراں نال. تے میں کہلاواں گی یا میں شہیداں دی ماں یا میں غازیاں دی ماں. کہندے نے جس ویلے سانو پتہ چلیا ادھر دے وچ ابو جہل بھی آیا, اساں اماں تو اجازت لے کے آئے ہیں, اماں کدوں تک ساڈی جوانی دے انتظار کرے گی؟ اے ضروری نہیں کہ جوانی آوے تے بہادری آوے. بہادری واسطے نبی دی عزت دی حفاظت واسطے جوانی دی نہیں ایمان دے جذبے دی ضرورت. اساں وعدے کر کے آئے اماں جے آپ جاواں گے تے تینوں شرمندہ نہیں ہون دیواں گے. سانو دس چاچا اساں اماں دے قرضے اتارن واسطے آئے ہاں. جناب عبد الرحمن کہندے نے میں ایویں اشارہ کیتا ہے, کہندے نے مینوں نہیں پتا, میری انگلی تے پوری توجہ ابو جہل ول پہرے پہنچی ہے کہ او بچے دوڑ کے پہلے پہنچے نے, ایویں دوڑے نے کہ او دشمناں دیاں فوجاں دے گھوڑیاں دے وچوں گزردے ہوئے انہاں دیاں ایسے جناب اعلیٰ پھرتی دے نال پہنچے نے کہ ابو جہل دے گھوڑے نو جا کے انہوں نے تلوار ماری ہے دے پیٹ دے اندر. جس ویلے گھوڑا اچھلے آئے تے ابو جہل دے تو گر گیا ہے زمین تے چھوٹا وڈے نو للکار کے آندا ہے, او ویرا دیر نہ کر, چل حملہ کر, اماں دی منت پوری کریے, جان نکلن تو پہلے پہلے اماں دے اگے تے سرخ روح ہو چلیے. تے حملہ کیتا ہے دوواں نے اتنے زخم لائے کہ ابو جہل دی زندگی اختتام پذیر ہو گئی ہے. لڑدیاں ایک بچے دے بازو تے تلوار لگی, جس ویلے بازو کٹ گیا تقریباً اکثر تھوڑا جا حصہ ماستا نال لٹکیا, بازو لٹک رہا ہے, دوسرے ہاتھ تے تلوار پکڑ کے لڑدا پیا ہے. جس ویلے تلوار چلا دیا کدی بازو کھلدیاں اگے آ جاندا ہے, انہیں ایویں بازو نو زمین دے اوتے اپنے پیراں تھلے دے کے جھٹکا دے کے بازو بدن تو علیحدہ کر کے اپنے بازو نو ٹھوکر مار کے آندا ہے, جاؤ پرا جڑا محمد دی عزت دی رکھوالی وچ رکاوٹ بنے. سانو ایویں دے بازو دی وی لوڑ کوئی نہیں ہے, سانو ایویں دے بازو دی وی لوڑ نہیں ہے. مسلمانوں کدی نکے نکے بچے اتنے وڈے بہادر جانا دے کے سرکار تو بھی فخر کر دے ہون. اساں پیسے پیچھے
کٹھے ہو جائیے اسا کوٹھیاں تے زمیناں پیچھے پاگل ہو گئے اسا دنیا دی دولت دے پاگل ہو گئے اپنی جوانی حضور دے نا تے وار نہ سکے یاد رکھے ویلا دوبارہ نہیں آونا وارث شاہ فرما گیا ہے پیسے دا پجاری نہ بن یار دا دیوانہ بن جا کیونکہ اے وقت بار بار لوٹ کے نہیں آنا بابا فرماندا ہے اتھے کوڈیاں گنے دیا عمر گزری تے کوڈی ایک نہ چلی ساتھ تیرے مالا کفری دیریوں سے پھیر داتوں تسبیح حق دین آئی ہاتھ تیرے برا کہے لوکاں برا آپ بڑے علم پڑھیا تے علم نہ ساتھ تیرے جا کے پوچھ لے عالم فاضل تو گیا وقت نہیں آونا ہاتھ تیرے اے جوانی جڑی بدماشیاں دی نظر ہو گئی اے جوانی دوبارہ نہیں آنی چنگا ہے کہ جوانی حضور دے نامے گزر جائے چنگا ہے کہ جوانی مصطفیٰ دی عزت پیچھے گزر جائے جس قوم نے جوانی عیاشی دی نظر گزار دیتی کدی بڑھاپا ستھرا نہیں دیکھ سکتے اونچا بولو سبحان اللہ پر اس قوم نو کی آکھی ہے جیندہ بندہ جتنا بڑھا ہونا جاندہ ہے اتنا دنیا پیچھے اننا ہونا کدی ساڑھے بابے بڑھے ہوندے سن تے آخرت دی فکر زیادہ ہوندے ہون بندہ جوں بڑھا ہوندہ ہے ان دی فکر ہوندی ہے کہ میں جناب وڈی کرسی لواں میں ایم پی ہیں تے ایم این اے بنا ایم این اے تے منسٹر بنا منسٹر تے وزیر بنا ایک خواہش ہے تے پھر پارلیمنٹ جا کے اتھے بھی حضور دے دین دی گل نہیں کرنی جڑے دین دے نام تے آ کے قوم نو لڑان دے رہے جڑے قوماں دے نام تے زباناں دے نام تے قوم نو لڑان دے رہے وہ مولویاں نو کہندے نے مولوی فتنہ پھیلاتے تساں سنے اچھا تو بولو پریشان ہو گئے ہو مسلمانوں جناب انہاں پیچھے تو لڑے ہو انہاں پیچھے تو برادریاں چھوڑیاں یاریاں چھوڑیاں تعلق چھوڑے لیکن حضور دی ناموس پیچھے غازی ملک ممتاز قادری دی طرح تینوں نکلنا چنگا نہ لگا تو جناب اعلیٰ ووٹاں پیچھے یاریاں تے تعلق قربان کر چھڑے کیا تو نہیں دیکھیا کہ وڈے ووٹ آئے ساڑا پنڈ دو حصیاں میں ونڈے آ گیا جدو نکے ووٹ آئے پنڈ کی ونڈی جنا سی ساڑے تے گھر گھر وچ لڑائی پہ گئی ایک باپ تے بیٹا صلح وچ نہیں رہ گیا چاچا تے بھتیجا کٹھا نہیں رہ گیا یار یار کٹھا نہیں رہ گیا دو گھر بھی کٹھے جناب اعلیٰ اتفاق چ نہیں رہ گئے اس ووٹاں دی نحوست دی وجہ تو جڑی قوم رب رسول پیچھے محبت کر دی سی اج ووٹاں پیچھے جناب اعلیٰ اپنا ایمان ضائع کیتی بیٹھی ہے انہاں پیچھے اس یار دی ماں نو گالیاں دتیاں جس یار دی اماں نو کدی اماں کہندا سی کدی جناب اعلیٰ جس دی بہن نو اپنی بہن کہہ کے اودے سر تے ہاتھ رکھدا سی انہاں ووٹاں پیچھے اس بہن نو کدیاں گالیاں دتیاں گئیاں اس قوم نو شرم نہ آئی جناب اعلیٰ کہ میں مصطفیٰ دا کلمہ پڑھن والا ناراض تے نہیں ہو او بھی جاؤ تے پریشانی کوئی نہیں یاد رکھ لے مصطفیٰ دا نوکر ووٹاں پیچھے ناراض ہون والا نہیں ہوندا ووٹاں پیچھے لڑن والا نہیں ہوندا نبی دا نوکر جدوں بھی لڑدا ہے
اللہ رسول دے دین پیچھے لڑدا جناب علی دی جنگ یاد کر لڑدے ہیں جدو کافر نو تھلے سٹے آئے تلوار چک کے مارن لگے تے انہیں تھک سٹی آپ دے منہ دے اوتے کتنی بڑی توہین والی گل جدو انہیں تھکے آئے آپ نے انہوں چھوڑ دیتا کنارے ہو گئے اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھ کے کنارے ہو گئے اٹھ کے کھڑا تے حیران رہ گیا کہنا علی پہلے بھی دشمنی سی پہلے بھی لڑدا رہے ہیں جدو تھکے آئے میں ادو تے تینوں مینوں بڑے درد نال مارنا چاہیدا سی تو چھوڑ کیوں دیتا فرمایا پہلے میں اللہ رسول واسطے لڑدا پیا سا جدو تھک سٹیا مینوں اپنا بھی غصہ آ گیا میں اپنے من نو کہنا چاہنا کہ علی اپنے واسطے نہیں اپنے نبی پیچھے لڑدا پھردا اپنے نبی پیچھے لڑدا پھردا چک اپنی تلوار تے دوبارہ لڑائی شروع کری ہے اے جملہ بولن دی دھیرے تے کافر دی آنکھاں وچوں آنسو نکل آئے کہندا تیرے ورگے لجپالاں نال کنے لڑنا ہے چل پڑھا مینوں محمد دا کلمہ جنہیں تینوں اعلی اخلاق دتے نے جنہیں تینوں ذات پیچھے نہیں اللہ دی بات پیچھے لڑنا سکھایا ہے پڑھا مینوں دا کلمہ آپ نے فرمایا پڑھ پھر لا حق لا الہ الا اللہ اس کلمے دے راز نے آرے نے اس ڈوبے بیڑے سانو دسیا نبی پیارے نے پڑھو لا مصطفیٰ کریم نے علماء آؤ ذرا چلیے آج جوان بھی دین دا باغی بابا بھی باغی تے بچے بھی باغی میں کہنا چاہنا خدا را انہاں بھگیانا پیچھے لگ کے جناب آلہ ایسا جیلی پیر جڑا قوم دیاں بیٹیاں نو بے پردہ ملدا ہوئے تے لتاں گھٹواندا ہوئے ایویں دے پیر تو بچ ایویں دا مولوی جڑا جناب آلہ قوم دے روپیے کھا کے نبی دا دین نہ دسے ایویں دے مولوی تو بچ ایسا نات خان جڑا نبی دے نا تے روپیے لٹ کے نبی دی سنت دا قتل کرے ایسے نات خان تو بچ ایسا جناب اعلیٰ وزیر جڑا قریب دے نا تے ووٹ لے کے جناب اعلیٰ قریب نو ہاتھ ملا دے ہمیں نفرت کرے تو نو ہاتھ ملا کے بھی گھر جا کے 10 واری صابن نال ہاتھ دھوئے کہ میں نو جراثیم لگ گئے ایویں دے موزی تو بچ جا اس واسطے کہ اندے تو خیر کدی مل نہیں سکدی اے بھیڑاں دی شکل اصل بھگیاڑ اے میں نہیں کہندا پیا اے میاں محمد بخش فرما گیا ایویں دے بندے تو جن بچ جائے گا تیرے واسطے چنگا ہوئے گا بابا فرماندا ہے بھیڑاں آگ حلیمی تیری تے نیت دیا بھگیاڑا صورت وانگ فرشتیاں تیری تے کھا گئے سارا واڑا ایویں دے موزیاں تو بچ او کدی نواز شریف لگدا سی اے جناب مکے مدینے وچ رہ کے آیا شاید قوم دا بھلا سوچے گا ممنون حسین جیسا بے غیرت صدر سانو دیتا جڑا آ کے آکھے کہ سود کو مولانا حلال کر دو میں کہنا چاہنا جناب میں کسے سیاسی جماعت دا ایجنڈا لے کے نہیں آیا میں محمد ربی دا دین دا پیغام لے کے آیا یاد رکھ لو جس قرآن دے اندر حرمت علیکم امہاتکم رب نے فرمایا تمہارے اوپر تمہاری مائیں تمہاری بہنیں بیٹیاں پھپیاں خالائیں تمہارے لیے نکاح میں رکھنا حرام قرار دی گئی جن دے اندر ماں بہن تے بیٹی بندے واسطے حرام آکھے آئے رب نے اسے قرآن وچ رب نے فرمایا وَأَحَلَّ اللَّهُ الْبَيْعَ وَحَرَّمَ الرِّبَا اللہ نے تجارت کو حلال کیا سود کو حرام کیا جیڑا صدر سود نو حلال آکھے حلال آکھن دے فتوے منگے تے وزیر اعظم تے اون دی کابینہ نو اجے تک اس صدر دے خلاف بولن دی جرت نہ ہوئے میں اپنے قبلے درست کرو جو مٹھے محمد دی شریعت نال ٹکرائے وہ صدر کی ہواواں وچ اڑدا ہوے نبی دے نوکر نو پیراں دی جُتی تے رکھنا بھی گوارا یہ یاد رکھ
مصطفیٰ دے نوکر ساڈے واسطے صدر ہوئے تے نبی دے دین دا دشمن ہوئے ساڈے اساں پیراں دی جناب اعلی ٹھوکر نال اڑا دیواں گے لیکن کام جا پولیس افیسر ہوئے لیکن نبی دی عزت پیچھے اپنی نوکری دا تے لا کے نبی دے گستاخ نو مار کے ہمیشہ واسطے گستاخان رسول نو پیغام دے جب تک ایک بھی سنی زندہ ہے گستاخ رسول نو زندہ نہیں رہن دیواں گے او غازی ملک ممتاز قادری سانو ایویں دے وزیراں تو کروڑ درجے چنگا ہے اللہ دی قسم محلاں وچ بیٹھن والے انہاں تو سانو جیل وچ رہن والا زیادہ چنگا ہے کیونکہ انہاں دا انجام یزید والا اون دا انجام حسین اونچا بولتا صحیح تے جناب عالم ملت دے نوجواناں نو ایک پیغام دیندا جاواں بھج بھج کے فیشن پیچھے انے ہون والے ہو بھج بھج کے فیشن پیچھے جناب عالی اپنی جوانی روڑن والے ہو اپنی دھیاں تے بہناں نو پردے نہ کراون والے ہو آؤ اج فقیر ہاتھ جوڑ کے ایک پیغام دینا چاہندا ہے نبی دی محفل وچ جانے پیغام لے جاؤ اج تو بعد اپنی بیٹی نو بہن نو ماں نو اماں نو جناب عالی عزیزاں نو جتنا ہو سکے کہ پردے دی تلقین کرنی ہے جیڑی بیٹی اس رستے تے نہ آوے جیڑی اماں تے بہن اس رستے تے نہ آوے انہوں ایک واری گل ضرور آکھی بی بی ہو تواڈی عزت کچھ بھی نہیں سی آمنہ دلال تواڈیاں عزتاں بڑھا گیا ہے تساں بازاراں وچ وکن والا مال سمجھیاں جاندیاں سو تواڈیاں عزتاں ساڈا نبی میلاد والا بنا گیا ہے ہو جس ویلے سرکار دے اگے ایک بندہ کے کہانی سنائے سرکار میں اپنے قبیلے دیاں 70 بیٹیاں مروا دیتیاں میں اپنی 7 بیٹیاں اپنے ہتھاں نال قتل کیتیاں نے لیکن آگا ہن بس ہو گئی ہے ہن میں اپنے گناہاں تے شرمندہ ہو کے آیا کیا میرے جیسے گناہگار دی توبہ بھی قبول ہو سکتی ہے جدوں 70 بیٹیاں دے قتل دی کہانی ساڈے نبی نے سنی او رحمت دا پیکر نبی زارو قطار رو پیا اکھاں وچوں آنسو نکل آئے ساڈے آقا دے تیرے سرکار نے فرمایا کی کیتا تینوں توبہ دی کیڑی وجہ تو جناب اعلی ضرورت محسوس ہوئی انہیں اپنی کہانی سنائی ہے نبی دے یار بیٹھے کہانی سن دے پہنے کہندے آقا میں بیٹیاں تو نفرت کردا سا حتیٰ کہ 6 بیٹیاں میں جمبیاں مار دیتیاں جسو 7ویں بیٹی دی واری آئی او میری بیوی دے شکم دے اندر سی 9واں مہینہ سی میں انہوں 1000 درہم دی تھیلی دیتی اے پکڑ لے جے بیٹا جمے تے خوشیاں مناوی بیٹی جمے تے کردن تے چھری پھیر کے ویڑے میں دفنا دیوی کہندے میں آیا ہوں تجارت تو 2-4 مہینے بعد میرے بستر تے ایک چھوٹی جی بچی میں نو کھیل دی نظر آئی میں پوچھیا بیٹی ہے کہ بیٹا ہے انہیں آکھا بیٹی ہے میں تلوار چک کے جدو جاون لگا کہندے میری بیوی سامنے آ گئی ہے کہندی ہے بس کر رب دے بندے بڑیاں دھیاں مار دیتیاں نے ایک تے رہن دے جو میرے آنگن دی رونق ہوئے پتر نہیں ہوں دے تیرے اندر انہاں دا کی قصور ہے میرا کی قصور ہے نہ اپنی مرضی نال بیٹی بڑھ کے آئی نہ میں اپنی مرضی دے نال بیٹی پیدا کیتی ہے ایک تے میرے کول رہن دے میری تنہائی دے اندر میری ساتھی رہے گی کہندے او دیاں گلاں تے اپنی بیوی دیاں وفاواں دی وجہ تو میں چپ کر گیا میں ایک لمحے واسطے سوچے آئی نو چھوڑ دیواں تے کی فرق پوے گا جدو میں پیار نال بیٹی نو اٹھایا ہے کہ میں حضور بس اٹھاون دی دیر میرے دل میں چوندی محبت پیدا ہو گئی کدی اولاد نو انج اٹھایا نہیں سی جدو اٹھایا تے محبت آ گئی اپنے سینے نال لایا تے سینہ ٹھنڈا ہو گیا حضور وقت گزرنا شروع ہویا وہ سالاں دی ہوندی گئی حتیٰ کہ 5 سال دی ہو گئی مٹھیاں مٹھیاں گلاں کرن والی جدو باہر تو آواں میرا در کھولن والی جدو تھکیا آ رہا آواں اپنے نکے نکے ہتھاں نال میرے پیر دباون والی او محبتاں دے نال میرے چہرے دے اوتے اپنے میٹھے میٹھے ہاتھ پھیرن والی مینوں محبتاں دے دے کے میرے نال پیاریاں گلاں کر دی ہے کہندے قبلہ ایک دن میں بازار گیا ہوں تے کسے کافر نے میرا
گریبان پکڑ کے مینوں بڑا ذلیل کیتا مینوں کہندا تو بے غیرت ہو گیا ہے تو بے غیرت ہو گیا ہے کہ بیٹی جوان ہو رہی ہے تو اجے تک نہیں ماری تو تے غیرت والا سے تو تے اتنیاں بیٹیاں قتل کرائیاں کہنے قبلہ مینوں غصہ آ گیا میں گھر وچ آ کے بیٹی اٹھا کے ٹر پیا میں دوست کولوں اوزار لے قبر کھودن دے جدو جنگل ول جا رہا بیٹی پوچھ دی جا رہی ہے ابو آپ کتھے جاندے پیا میں جھوٹ بولدا جا رہا ہوں بیٹی میں تیرے ماموں دے گھر جاندا پیا تے او گلاں کر دی کدی ابو ادھر تے میرے ماموں دا گھر کوئی نہیں کہندا میں گلاں بدلدا جا رہا ہوں جدو جنگل وچ پہنچیا میں اودی قبر کھودنی شروع کیتی او معصومیت نال دور بیٹھ کے ایک پتھر دے اوتے مینوں دیکھنا شروع کیتا ہے جدو زمین تو ریت تے مٹی میرے چہرے تے اڑ کے پئی ہے پسینہ آ گیا ہے مینوں قبر کھودے اے آ کے میرا ہاتھ پکڑیا مینوں زمین تے بٹھا کے ایویں اپنی چنی نال میرے چہرے تو پسینہ صاف کیتا ہے پسینہ صاف کر کے کہندی ابو تیرے چہرے تے مٹی تے پسینہ ہے مینوں اچھا نہیں لگدا میرے بابا دے چہرے تے پسینہ ہویا جس ویلے انہیں چنی نال میرا چہرہ صاف کیتا میں اشارہ کیتا وہ اپنی جگہ تے بیٹھ گئی میں اودی قبر کھود لئی اودے قد تو گہری جس ویلے میں اودے والا تو پکڑ کے گھسیٹ کے قبر دے اندر سٹیا اودیاں چیخاں نکل گئیاں میں جلدی جلدی مٹی پانی شروع کیتی ہے کہندا ہے قبلہ میری بچی دیاں چیخاں نکل گئیاں نے کہنی ابا میرے اکھاں وچ مٹی آ گئی ابا میری اکھاں وچ ریت آ گئی ابا میں کی کیتا ہے مینوں کیوں ماردا پیا ابا میں تے کچھ بھی نہیں آکھیا تینوں پتہ ہے جدوں بچے نوں بغیر وجہ دے مارو اکو سوال کردا ہے میں کی کیتا ہے کہندا بار بار اکو لفظ بولے ابا میں کی کیتا ہے میرا جرم کی ہے کہندا میں آکھیا تیرا جرم ہے کہ تو بیٹی ہے تیری وجہ تو میری عزت خراب ہوندی پئی ہے کہندا ہے میں گلاں کیتی جا رہا ہوں کہندی ابو مینوں مارنا مینوں ماموں دے گھر چھوڑ دے میرے دوستو بیٹی سمجھ کے مٹی سٹی جا رہا ہے میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ دی روح جد چاہیے بابا فرماندا ہے دھیاں لئی پردیس و بابل تے پتراں لئی جاگیراں چپ رہنا تے کچھ نہ کہنا اے دھیاں دیاں تقدیر اس ویلے کہندا ہے میری بیٹی رو رہی ہے اوندیاں پٹھیاں مٹھیاں آوازاں تے اوندیاں چیخاں والی آواز سن کے مینوں آندا بچپن یاد آندا پیا کیویں در کھولدی سی کیویں میرے بازو تے سر رکھ کے سوندی سی کہندا ہے میں کمزور ہون لگ پیا میری ہمت جواب دیون لگ پئی میں کیویں مارا اینوں جڑی اتنی درد بھریاں آوازاں دیندی پئی ہے کہندے اس ویلے میں سوچیا ایندی آواز بند کرو اجے وہ اپنے اکھاں وچ ریت کڈدی پئی ہے مل مل کے میں ایک وڈا سارا پتھر اٹھایا ایک پتھر اٹھا کے کہنا میں اپنی بیٹی دے سر تے ماریا میری بیٹی دا سر پھٹیا خون دا فوارا نکلیا ہے میری بیٹی قبر وچ تڑپنا شروع کر دیتا ہے میں اس تڑپ دی چھوٹی جی جان دے ہوتے بڑا من مٹی پا کے آ گیا ہوں قبلہ اس لیتے آ گیا لیکن جدوں دا اس وقت تو لے کے آج تک رات سوون دی کوشش کرنا ہوا دنیا سوے تے مٹھیاں نندراں سوئے جدوں میں بستر تے سونا ادھر اکھ بند ہوندی ہے تے ادھر دھی آ جاندی ہے اودے سر وچوں ہوے خون گردا پیا ہوندا ہے میرا دامن پکڑ کے
آندی ہے ظالم بابا قیامت دا دیاڑا ہوئے گا میں تیرے تو سوال کرانگی جدو اللہ دی عدالت ہوئے گی بی بی فاطمہ پاک دے ابا جان دی وکالت ہوئے گی ابو میں تیرا دامن پکڑ کے اللہ کو لے جاوانگی مٹھا محمد میرا وکیل ہوئے گا میں ابو تیرے تے مقدمہ کرانگی میں تیرا کی بگاڑیا سی میں نو کا دے واسطے مارے آئی او میرے نبی دے غلامو ایک کہانی سنا دا پہ آئے میلاد والا نبی زارو قطار روندہ پہ آئے حتیٰ کہ ہمیں دا ایک واقعہ دارمی والے نے بھی لکھیا ایک ہور باپ آیا جنہیں کہانی سنائی حضور میں اپنی بیٹی نو کوئے ویچ ڈبو کے مار دیتا جس ویلے میں بیٹی نو لے کے گیا انہوں میں لے جا کے جس ویلے سٹے آئے جس ویلے میں انہوں پانی دے کوئے دے اندر دھکے لے آئے میری بیٹی پانی ویچ گوتا کھا کے آخری واری جس ویلے ہوں دے موے چو ایک آواز نکلی ہے وہ آواز کوئے وچو گونج دی ہوئی میرے کنہ تک پہنچی میری بیٹی ڈب دے ہوئے آخری آواز دیتی میں نو یا آبتا ہو ہائے ابا میں تیری دھیاں ابا میں تیری بیٹیاں اتنے لفظ سنے میرا نبی اتنا رویا ہنجو داڑی تو ٹپ ٹپ گرنا شروع ہو گئے آنسوان دے نال داڑی تر ہو گئی ہے دامن تر ہو گیا اسے سیابی آکھیا یار تو حضور نو روا دیتا ہے آقا کہندرے نو نہ روکو پھر اس بندے نو کہندرے ایک واری تے پھر سنا تیری بیٹی نے تینو کی آکھیا سی انہیں پھر سنایا آقا جی میری بیٹی نے میں نو آکھیا یا آبتا ہو ہائے ابا میں تیری دھیاں میرا نبی پھر رویا حتیٰ کہ میرے مصطفیٰ کریم نے پھر فرمایا تو بات دھیاں نہ مارے آج جنہوں اللہ نے بیٹی دیتی یا بہنہ دی کفالتوں دے سمیں پائی جنہیں دو بیٹیاں اللہ دی رضا واسطے پالیاں یا دو بہنہ اللہ دی رضا واسطے پالیاں اچھی تربیت کی تھی انہاں دی جس وقت تو جوان ہو گئیاں انہاں دی رخصتی کر دیتی نکاح کر دیتا وہ جنت دے اندر کلہ نہیں جاوے گا وہ کلہ نہیں جاوے گا اے دو انگلاں جویں جڑیاں ہوئیاں اے میں محمد دے موڈے نل موڈا جوڑ کے جنت دے اندر داخل ہو گئے اے ساڑھے نبی دا کرمی اسے واسطے الطاف حسین حالی کہہ گیا کہ وہ نبیوں میں رحمت لقب پانے والے مراد غریبوں کی برلانے والے وہ اپنے پرائے کا غم کھانے والے مصیبت میں غیروں کے کام آنے والے جس سونے نے تھیاں دیا عزتاں بچائیاں جس سونے نے ماواں دیا عزتاں بچائیاں اج وہی قوم دیا تھیاں تے بہناں دے دین دی عزت نہیں رکھ دیا اج وہی قوم دیا ماواں بہناں تے بیٹیاں جنہاں دی عزت آبرو ودھا گیا وہی دے دین دی عزت نہیں کر دیا کوئی انہاں نو سمجھائے تے صحیح تہاڈی عزت نچن والی رنڈیاں جیسی صورت بناون دے اندر نہیں تہاڈی عزت تے رابعہ بصریہ تے سیدہ زینب سلام اللہ کے علیہ دی غلامی دے اندر جڑی قوم دی بیٹی آکھے مولوی صاحب تو سانو پردے دے درس دینا ہے تے ٹی وی وچ آون والی تے کوئی پردہ نہیں کر دی کیا وہ عورتاں نہیں ہوندی میں انہاں بیٹیاں نو آکھاں گا او میری ملت دی بیٹی ہو اس دھرتی تے کتاباں کروڑاں تے ارباں تے خرباں ہون گیاں کسے کتاب تے غلاف تے پردہ نہیں ویکھیں گی غلاف تے پردہ اسے قرآن تے ہوئے گا جو اللہ دی سب تو پیاری کتاب ہے جو اللہ دی سب تو پسندیدہ کتاب ہے ایویں مسیحاں دھرتی تے لکھاں ہون گیاں کسے مسیح تے خلاف تے پردہ نہیں دیکھو گے لیکن جڑی مسیح اللہ نو ساریاں مسیحاں تو زیادہ پیاری ہے اس خانہ کعبہ تے خلاف تے پردہ ویکھو گے ایویں دھرتی تے عورتاں تے کروڑاں تے ارباں نے لیکن کوئی عورت اللہ دی زیادہ قریبی نہیں ہوے گی اللہ دی زیادہ قریبی کعبے تے قرآن دی طرح وہی ہوے گی جو بی بی زینب تے سیدہ فاطمہ زہرا دی طرح پردے نو پسند کرن والی ہوئے
جو بیٹی پردے دا مذاق اڑائے وہ قوم دی عزت کدی رکھ نہیں سکتی. قوم نو حیا والے غیرت مند بہادر بیٹے دے نہیں سکتی. بہادر تے غیرت مند بیٹے انہاں ماواں دے پیدا ہوندے نے جو قرآن دی لوریاں دیون والی ہوندے، جو چہرے نو غیراں تو لکا کے اپنے گھر تک محدود رکھن والیاں ہوندیاں نے. عورت دی عزت نہیں کہندے نے کہ عورت کیا کمتر ہے، عورت کو شانہ بشانہ چلنا چاہیے، اس میں عورت کی عزت ہے. بندہ پوچھے جاہلو کلے گھر وچ شادی تو پہلے ابے دی بھائی دی تے اماں دی خدمت کرے تے تانوں لگے کہ عورت دا حق مریندا، اے تانوں لگے کہ جناب اے ظلم ہوندا پیا، تے دفتراں وچ جا کے ٹکے ٹکے دے زانیاں تے کتے لوگاں دی خدمت کرے تے تانوں لگدا ہے عورت آزاد ہو گئی. اپنے شوہر دے گھر وچ رہ کے کلے شوہر یا اپنی اولاد دی خدمت کرے تے تانوں لگے کہ جناب عورت پابند ہو گئی، قید ہو گئی، حق ماریا گیا. تے ڈیوو دی بس وچ جا کے زمانے دے غلیظ ترین لوگاں دے وچ پھردی تے پانی پیش کردی ہوئے تے تانوں لگے عورت آزاد ہو گئی. او غصہ کر گئے ہو، بولو تو صحیح، کیا یہ عورت دی آزادی ہے؟ عورت دی آزادی خدا دی قسم ہے، یاد رکھو عورت دی آزادی جنت سونی لگے گی جس وقت رب کائنات انہاں نو اپنی رضا دے نال جنت داخل فرمائے گا. میرے نبی نے فرمایا جیڑی عورت اللہ دے حلال نو حلال سمجھے، ان دی حرام کردہ چیزاں نو حرام سمجھ کے پرہیز کرے، اپنے شوہر دے حقوق ایمانداری نال ادا کرے، اپنی عزت تے حرف نہ آمن دے وے، اللہ قیامت دے دن جنت دے سارے در کھول کے آکھے گا جتھوں تیرا دل کرے لنگ. اللہ عورت دی کوئی عزت کم سمجھی ہوئی ہے؟ یاد رکھو عورت دی عزت کم نہیں، بڑی عزت ہے، لیکن اس قوم دے میڈیا نے عورت دی عزت برباد کر دیتی ہے. اے میڈیا تے اخبار نے عورت دی عزت نو نیلام کر دیتا ہے. نچن والی رنڈی نو دنیا دے سامنے شمع محفل بنا کے پیش کیتا ہے، شاید اینو عزت کہندے نے. اے عزت نہیں ہوندی، اس تو وڈی بے عزتی کوئی نہیں. نچن والیاں تے ماڈلنگ کرن والیاں جدوں مردیاں اوکیاں مر گئیاں، لیکن بی بی رابعہ بصریہ جیاں جیسیاں دھرتی تو گئیاں، لیکن ہمیشہ واسطے کائنات زندہ ہو. عورت اپنے وجود دی وجہ تو اور شکل دی وجہ تو زندہ نہیں رہندی. اچھی عورت ہمیشہ اپنے اچھے سونے کردار دی وجہ تو زندہ رہندی ہے. اپنا کردار اچھا بناؤ، تساں بھی اپنی دھیاں بہناں دا بھی اچھا کردار بناؤ، اپنی اولاد دی اچھی تربیت کرو، اپنے پتران دی اچھی تربیت کرو. میں کوئی سخت لفظ بولے ہون تے میں معذرت چاہواں گا، کوئی بھی گل بری لگی ہے تے وہ میری وجہ تو میرے لفظاں دی برائی ہے، لیکن میرے لہجے دی برائی ہو سکتی ہے، لیکن نبی دے دین دی برائی نہیں. حضور دا دین خیر ہی خیر ہے. میں بیان کرن دے وچ شاید صحیح طرح پہنچا نہ سکیا ہوں، لیکن میرے سرکار دا دین خیر ہی خیر ہے. تے ایمان والا ہوئے جنہوں نبی دی شریعت جان تو زیادہ پیاری. اچھا بولو. تے آخری شعر بوٹا گجراتی دا، تے اس تو پہلے وعدہ فرماؤ نماز پڑھ سو، داڑھی شریف رکھ سو. داڑھی شریف ایسا زیور ہے جتنے تانے سن کے جاویں گا مدینے والا اتنی اچھا رتبہ لے کے دے گا. نماز پڑھ سو، حضور دے اکھ دی ٹھنڈک ہے. اچھا بولو. تے اے نماز اتھے پڑھے گا حضور دی اکھ مدینے وچ ٹھنڈی ہو جائے گی. اے اگر انتظامیہ والے اٹھ رہے نے تے بالکل انہاں نو جامن دیو تواڈے واسطے لنگر لے آ رہے ہیں. تے جے عوام اٹھدی پئی ہے تے میں ویسے اٹھ پینا، تے جے نہیں تے بالکل اطمینان نال بیٹھو. میں شعر پڑھ دیا. اونچا بولو. آپ فرماندے نے جڑے کہندے سی مراں گے نال تیرے، اج انہاں وی بازیاں ہاریاں لے، جڑے تیس دے سن دید نو دنے راتی ہو، اج انہاں باریاں باریاں.
اے جدو باغ چ خزانے وال کھولی اے پنچھی اڑ گئے مار او ڈاریاں نے محمد بوٹے آیا اے جگ دا پیار جھوٹا ہو کملی والے دیا سچیاں یار احباب ذی وقار اپنی قوم نو اپنے جواناں نو کرکٹ دے میداناں وچ بھیجن دی بجائے اللہ دے گھر دی جانب اگر توجہ دلائے گا تے اے تیرے میلاد دا سب تو اچھا تحفہ ہوئے گا اپنے دوستاں نو فلماں ڈرامیاں تے کیبل تے انٹرنیٹ دی بجائے اگر اللہ دے قرآن دی طرف بلائے گا اے تیری بہترین دعوت ہوئے گی اپنے چہرے نو نبی دے دین دے مطابق اپنے اخلاق نو حضور دی شریعت دے مطابق اپنے بچیاں نو مصطفیٰ دے دین دے مطابق سونا بنائے گا اچھی تربیت کرے گا تیری دنیا اور آخرت دے واسطے بہترین سامان بڑھے گا اللہ پاک اس تمام بزم آمد مصطفیٰ اللہ انہاں سارے بچیاں تے جواناں نو زندگی دے باقی ایام حضور دی غلامی سچی غلامی گزارن دی توفیق دے وے سب نو 5 وقت دا نمازی بنائے چہرے تے نبی دی سنت سجان دی توفیق دے وے حضور دا غلام بنائے ماں پیو دا فرما بردار بنائے نبی دے دین دا مجاہد بنائے کفر دے خلاف سینہ سفر عظیم قسم دا مجاہد بنائے آمین و آخر دعوانا الحمدللہ رب العالمین